الحمد لله الذي خلقنا ورزقنا الهداية إلى الإسلام أرسل إلينا رسولا وجعلنا من المسلمين شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن في ذلك لذكرى لمن كان له قلب أو ألقى السمع وهو شهيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. انسان دی حالت یا انسان دی زندگی، انسان دے رویے، اے انسان دے دل دتے انحصار رکھ دیں. بندے دا دل جس پاسے مائل ہوئے، انسان دی طبیعت، او دا مزاج، او دے رجحانات، او دے میلانات بھی اسے پاسے ہوندے. اور شریعت اسلام دے اندر بھی دل دے تزکیے اور دل دی صفائی تے زیادہ زور دیتا گیا. فرمایا یتلو علیہم آیاتہ ویزکیہم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ.
انسان دے دل دا صاف اور ستھرا اور پاک ہونا ضروری ہے۔ یہ کیوں ضروری ہے صاف ہونا؟ کیونکہ جیڑی شے دے اتے میل زنگ چڑھے ہوئے ادھے وچ نرمی نہیں رہندی، دل نو نرم رکھنا ضروری ہے، لہذا صاف رکھنا ضروری ہے۔ نرم کہ اللہ اور اس دے رسول صلی اللہ علیہ وسلم دے جو احکام ہون او دے مطابق دل ڈھلدا جائے۔ سخت دل اللہ نو پسند نہیں۔ پچھلیاں قوماں جڑیاں گمراہ ہوئیاں انہاں دے اتے اللہ نے جڑے اپنے شکوے بیان فرمائیں انہاں وچوں ایک وڈا شکوہ یہی آئی کہ ثم قست قلوبہم من بعد ذالک، اتنا سمجھاون دے باوجود بھی انہاں دے دل سخت ہو گئے، اور فرمایا فہی کالحجارۃ او اشد قسوۃ، پتھراں نالوں بھی زیادہ سخت ہو گئے۔ تو سخت دل جڑا ہے اس دے وچوں تساں ویکھ لو، سخت زمین وچوں کوئی فصل نہیں ہوتی، فصل اگاون واسطے انہوں نرم کرنا پوندا، پھر ادھ وچ جڑا بیج داخل کیتا جائے وہ اپنی نمو پکڑدا ہے، وہ پھر اپنا پھل بھی دیندا ہے پھل بھی دیندا ہے۔ تو فرمایا کہ اگر دل نرم ہو سی تو دل وال ساڈے احکام دے اگے جھک جائے گا، تے جے اگر دل جھک ونجے بڑی خوش قسمتی ہے۔ دل جھک ونجے نا اللہ دے اگے، اللہ دے رسول دے احکام دے اگے اگر دل جھک جائے تو پھر ہاتھ پیر اکھ کن وجود جسم اے بھی جھک ویندا ہے۔ اور تساں تجربہ کر کے مشاہدہ کر کے ویکھ لو، یہ دا دل نہ جھکے تے انہیں سر جھکائی رکھے، او دے سر جھکائے دی لوڑ شریعت نو کوئی نہیں ہو۔ پہلے دل جھک جائے، آواز انج ہوندا ہے کہ دل جھک ویندا ہے، دل من ویندا ہے، تے انسان دا وجود جڑا ہوندا ہے او بعض اوقات اسے اپنی سابقہ حالت تے رہندا ہے۔ او دے کولوں مایوس نہیں ہونا چاہیے، جیندا دل جھکے ہوئے ہوگے، سر نہیں پہ جھکیندا نا، او دے کولوں مایوس نہیں ہونا، کیونکہ اے جھکے ہویا دل ایک نہ ایک دن او دے سر نو ضرور جھکا دے سی۔ اگر دل نہیں جھکیا تو ود سر جھکے نہ جھکے ہو برابر ہے۔ تسلیم و رضا سب تو پہلے دل وچ داخل ہوندی ہے۔ دل تسلیم کر گیا ہے تو سمجھو بندہ تسلیم کر گیا۔ فرمایا انسان دے جسم دے اندر ایک ایسا عضو بوٹی ہے مضغۃ کہ ان صلحت صلح الجسد کلہ وان فسدت فسد الجسد کلہ، اگر وہ بوٹی صالح ہوئے ٹھیک ہوئے سارا بندہ ٹھیک ہوتا ہے، اور اگر وہ ایک بوٹی فاسد ہو جائے بگڑ جائے تو سارا بندہ ہی خراب ہو جاتا ہے۔ فرمایا الا وہی القلب، غور نال سن لو، اس بوٹی دا نام دل ہے۔ اللہ اکبر، سانو قرآن مقدس دے اندر احادیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اندر سیرت طیبہ دے اندر بہت ساریاں ایسیاں مثالاں مل جہدے نال ہر حرف قرآن دا اللہ دی رحمت دا پیغام ہے۔ اگر دل کھلا تے صاف ہو سی تا ایک آیت نال بھی انہوں ہدایت نصیب۔
ہوں تسا خود ویکھ لو قرآن مکمل تا 23 سال چ ہویا ہے نا، 23 سال چ ہویا ہے، لیکن کیا سارے لوگ جڑے اسلام وچ آئے انہاں سارا قرآن سن کے پیچھے اسلام قبول کیتا؟ تو پہلے دن کو اسلام وچ آمن لگ گئے ہیں، وہ سارا قرآن سن کے نہیں آئے۔ ایک آیت بھی انسان نو صراط مستقیم تے لے کے آ سکدی ہے، ول جویں جویں نازل ہوندا رہیا نال نال سن دے رہے، مزید پختگی آندی رہی۔ شرط ہے کہ انسان دا دل صاف ہونا چاہیے، اور فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب، انساناں دے دلاں نو جڑا اطمینان، سکون تے تسلی حاصل ہوندی ہے وہ اللہ دے ذکر نال ہوندی ہے، اللہ دی یاد نال جڑا دل نرم ہوئے۔ فرمایا ایک بندہ تنہائی دے اندر بیٹھا، ذکر اللہ خالین، خالین یعنی فی خلوتن، کلیاں بیٹھا، اللہ نو یاد کیتا سی، ففاضت عیناہ، اتنا دل نرم آئی ہودا کہ او دیاں اکھاں چوں آنسو نکل آئے، کلا بیٹھا ہے، کوئی ویدا نہیں بیٹھا، صرف اللہ دے اگے۔ تو بخاری شریف دی حدیث ہے، فرمایا اے بندہ جڑا کلیاں اللہ نو یاد پیا کردا تے او دی اکھاں چوں آنسو آ گئے۔ فرمایا قیامت والے دن اس بندے نو اللہ اپنے عرش دا سایہ عطا فرمائے، دل دی نرمی جڑی ہے وہ اتنا کمال وکھائیندی ہے۔ اللہ واسطے اللہ دے اگے اپنے دل نو پتھر نہ بناؤ، اپنے دل نو نرم بناؤ۔ جسے حقوق اللہ دے اندر بندے دا دل نرم ہوندا ہے وہ تو نرم ہی رہندا ہے، وہ تو حقوق العباد وچ بھی نرم دل ہوندا ہے، کسے نال زیادتی نہیں کردے، کسے دا مال کسے تے ناحق ستم، کسے نال بے ایمانی، غداری، چوری، بدماشی، بد کرداری، چونکہ وہ دا دل نرم ہونا۔ بلکہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم فرمایا کہ او بندہ جڑا اپنا حق معاف کر دے وے صرف لڑائی مکاون واسطے، حق ایک دا بندا ہی، دو آپس سے لڑدے پے، وہ آدھا ہے زمین میری، وہ آدھا میری، لڑائی مکدی نہیں پی، 20 سال مقدمے پہ چل دے۔ جیڑے بندے دا حق ہے اگر او حق دے باوجود اپنا حق چھوڑ دے وے، اے بندہ سیدھا جنت جائے۔ یہ دل علی نرمی اے دی تربیت دیتی جا رہی ہے۔ دل نو پہلے اللہ دے اگے جھکائے۔ دنیا کیا ہے بھائی؟ 4 پیسے کسے کو ود تے کسے کو تھوڑے، تے جلے مرنا ہے جڑا کفن ملنا ہے انہوں تو جیب ہومنی کوئی نہیں، اے ہر شے اتھے ہی سٹ کے جانی، اے دی خاطر ہی سارے جھیڑے تے جھگڑے تے ساریاں مصیبتاں تے فتنے تے فساد، دولت، پیسہ، شہرت۔ اللہ اکبر۔ تے جنہ جھکنا ہوندا ہے اللہ دے اگے، سبحان اللہ۔ تشریف لایا ہے اللہ نے آکھیا تھوڑے جے ہوں وڈی عمر دے ہو گئے حضرت اسماعیل علیہ السلام، امتحان تے شروع تے آئے اس خاندان تے، حضرت ابراہیم علیہ السلام تے شروع تو ہی امتحان ہے۔ ویکھو پہلے تے اولاد پہ مل دیے 97 سال دی عمر وچ، فرشتے آن کے پہ مبارک دے وقت اللہ پیدا ہے بھی اس بچے نو اے دی والدہ نو او جڑی
غیر ذی زرع جتھے نہ کوئی کھیتی نہ پانی لکھوں تک صحرا وادی بطحا اتھے وہیں کہ انہوں کلیاں چھوڑ دیو دل چکے جھکے ہویا ہے نا فوراً تعمیل کی تھی وہیں کہ چھوڑ دیتا بیوی پوچھیا سانو کہیں دے اسرے تے چھوڑ کے جا رہے ہو چپ ٹردے رہے کوئی جواب تیسری ویری جیسے لے انہاں پوچھیا اللہ امرک بہذا تانوں اللہ انہیں آکھیا ہے اس لئے انہاں رک کے فرمایا ہاں اللہ نے مینوں انہیں ہی آکھیا ہے کہ اس ماں بیٹے نو ایتھے چھوڑ پھر انہاں دا تسلیم و رضا ویکھو اگوں مائی صاحبہ دا او پہ فرما دین اذ اللہ یزین اللہ یہ توانو اللہ آکھیا ہے نا بھئی ماں پتران اتھے چھوڑ آؤ اللہ دے حکم نال چھوڑی ویندے ہو وات ساڈا وارث اللہ سانو کچھ بھی نہیں ہو سکتا یہ نا کمال دی گل یہ امتحان پھر جس لے نال دوڑن دے ہوئے وڈیرے ہو گئے اس لئے مزید امتحان آ گیا امتحان ان آیا بھائی ہوں تو چنگے سارے عمر والے ہو چکے ہیں اللہ نے خواب وکھا دیتا تے تانوں پتہ ہے بھائی نبیاں دے خواب تو وہی ہوندے وہ کوئی عام خواب تو ہوندے نہیں ہوں اپنے بیٹے نو بلایا کہ نال کوئی مشورہ نہیں کیتا اے خواب جو مینوں آیا میں کیا کراں جداں دل تسلیم و رضائے چ ہوئے نا وت کہیں کو مشورے کے کرنے وجی میں رب آکھے انج ہی کرنا تو اللہ فرماندا ہے فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى اے میرا بیٹا میں خواب دے اندر ویکھیا ہے کہ میں تینوں ذبح کر رہا فانظر ماذا ترى ہن تو اپنا خیال دس مینوں تے اللہ نے آکھیا لکھایا ہے ایدہ مطلب مینوں آرڈر دیتا ہے ذبح کرن دا ہن تو دس بھلا تیرا کے خیال ہے اللہ اکبر اگے جڑا بیٹا ہے اوندا دل بھی اللہ دے اگے جھکیا ہوا ہے او بھی نال نال پیا فوراً جواب دینا یا ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین جڑ ویلے پوچھے آئے صاحبزادے اوراں نے فوراً جواب دیتا ہے یا ابت فعل ما تؤمر اے میرا ابا جان جیڑا آڈر تانوں اللہ نے دیتا ہے فوراً او دے اتے تسا عمل کرو رات دا خواب آیا ہویا ہے مت دیر ہو بننے تے اللہ کے میں ہن اسماعیل دی نہیں قربانی قبول کرنی کدائی دیر نہ ہو جائے اللہ دے آڈر دی تعمیل دینا یا ابت فعل ما تؤمر اے ابا جان جلدی کرو میں ذبح کرو
ستجدنی انشاء اللہ رہ گئی گل جو میں صبر کرے سا یا صبر نہ کرے سا تے گل اینے ابا جان جڑ ویلے آڈر رب دا جائے والذبح کرن والا ابراہیم خلیل اللہ ہے والاسماعیل صبر کیویں نہ کرے ستجدنی انشاء اللہ من الصابرین ستجدنی ہوڑیاں ویکھ لوے آئے ہوڑیاں ویکھ لوے آئے انشاء اللہ ہاں البتہ کوئی کم اللہ دی مرضی دے بغیر نہیں ہو سکدا کوئی کم بندے دی اپنی مرضیاں نال توڑ نہیں چڑھدا ہوندا میں صبر بھی کرنا ہے تا اللہ دی مرضی نال اللہ دی یہ اساں تساں نماز پڑھنے ہیں تاویں اللہ دی مرضی نال او دی مرضی نہ ہوئے تو سانو اپنا بھوا ٹپا نہیں نہ دے وے یہ جڑے تساں بھوا ٹپ تے اندر آ ویندے ہو یہ اپنی مرضی نال کوئی نہیں آندے یہ کہیں مرضی نال کوئی بھی چھوٹی بڑی نیکی اللہ دی مرضی تو بغیر نہیں ہو سکتی تو تساں رب دا شکر کیتا کرو بھئی تانوں اس نماز دی توفیق دیتی ہے اپنے گھر آون دی انہیں کوئی کہے نو اپنے گھر میں آون دے نا کسے نو میں انہوں آون دے سا جیندے آونا مینوں پسند ہو سی انہیں تا کوئی نہیں نا اپنے گھر کوئی آون دیندا اور انہیں تا کرو ہاں ان کوئی نہیں آون سبحان اللہ ستجدنی انشاءاللہ ستجدنی انشاءاللہ کوئی کم کرو تے آکھو انشاءاللہ انجھے نا میں یہ تیرے پیسے دے دے سا آکھو انشاءاللہ میں کل اپنے تیرے وعدے تے میں آوئی سا آکھو انشاءاللہ میں ان ویسا تے فلانا کم کرے سا نال آکھو انشاءاللہ یہ پکائی سو نا ہر کام وچ کے آکسو ہر کام چھوٹا وڈا اے نہ ویکھیا کرو ستجدنی انشاءاللہ جناب تساں ہونیا ستجدنی جڑ ویلے مینوں ذبح کرنا ہے ہوڑیاں تساں ویکھ لونا ہے یہ میرے رب نے چاہیا میں صبر کرن والیاں وچوں ہوساں میں بے صبری نہیں کرنی تساں جویں اللہ آکھیا انہیں ذبح کر لوے آئے اور اللہ دے دعاں دیاں گلاں تساں سن لیاں کہ نہیں جڑے ابا جان او چھری چاہ کے ذبح نو کرن نو تیار ہیں جڑا صاحب زادہ ہے او ذبح ہون نو تیار ہے تا اللہ فرماندا ہے کیوں تیار آن دعا دے دل میرے اگو جھکے ہویان اللہ دا قرآن ہے فلما اسلم جھک گئے وَتَلَّهُ لِلْجَبِينِ وال انہاں پڑ پٹی سڑیں دے ہوئے نو اے جانو وہ میرے منہ در بیتن یہ تا متھا ہوندہ ہے اینو کے سڑیں دے ہو ہاں بس اینو جبین عربی دے وچ وَتَلَّهُ لِلْجَبِينِ
जबीन दे बल उन्होंने लिटा दिता है। हुण लिटाए है, हुण के करना है, छुरी चलावनी। मगर अल्लाह फरमांदा मैं पहले ही सड मार के रोक दिता। वनादैना अय्या इब्राहीम कद सद्दक़्ता रुया इन्ना कज़ालिका नजज़िल मुहसिनीन। अल्लाह फरमांदा नादैना असां सड मार के आखिया इब्राहीम अलैहिस्सलाम नो ना ना इनू ज़बह हुण नहीं करना क्योंकि कद सद्दक़्ता रुया तुसा अपना ख्वाब सच्चा कर विखाया। हुण गल सोचण दी है ख्वाब ही तो ज़बह कीता हुण तो ज़बह नहीं कीता वत ख्वाब सच्चा किवें हो गया। ख्वाब तो सच्चा तां होया जे ज़बह हो गया ना। ख्वाब जी वेख्या अन्नी अज़बहुका मैं तुम्हें ज़बह कर रहा हूँ। हुण तो ज़बह कीता नहीं अल्लाह दा नहीं ख्वाब सच्चा हो गया है जिवें मैं आख्या ही हो गया। अल्लाह अकबर ये किवें हो गया है। अल्लाह दा मैं दिल वाली मुहब्बत करावनी आई ज़बह भाई इत्थे कलिया मैं राणा तैनू दिताई मैं पुत्र ते बहु अरसे तो बाद ते मैं दुनिया नू ये विखावण आई कि भावें जेडी मुहब्बत औलाद नाल पई होवे वल भी मेरी मुहब्बत दे अगों जेड़ा मेरा यार ते खलील है उसने अपनी मुहब्बत नू तो ज़बह करन वास्ते लिटा दिता ते हुण मुहब्बत ज़बह हो गई तो गल खत्म। क्योंकि असां तां दिलां दे रवेने आए असां कोई हत्थां दे हलावण दे मोहताज नहीं। असां तां दिल च जाती पा लईए कि तुसा तां बिल्कुल वाकया तन ज़बह करू हाय बस असां दिल दा फैसला वेखना हुंदा है। तुहाडे दिल दा फैसला पक्का है ज़बह करन ते बस ज़बह हो गया हुण बेटे नू ज़बह करन दी ज़रूरत कोई नहीं। वेखिया ना फैसला कित्थे हुंदा दिल वाली हालत उत्ते हुंदा। फरमाया इन्ना कज़ालिका नजज़िल मुहसिनीन। वल इंज दिल झुके होए जिहड़े वेले वल बाले हो गए हजरत इस्माईल अलैहिस्सलाम वल बनु जरहम दे अंदर उन्हां दी शादी भी हो गई। वल कुछ अरसे दे बाद हजरत इब्राहीम अलैहिस्सलाम मुल्क शाम तो हल आए वेखण वास्ते कि चलो विखाएं साडे पुत्र साहिबजादे दा गुजरान किवें। जेड़े वेले आए मक्के वाली उस वादी दे अंदर ते घर दाखिल होए आप दी बीवी मौजूद आ मगर हजरत साहब इस्माईल अलैहिस्सलाम मौजूद कोई ना ने। जेड़े वेले अंदर दाखिल होए ते पता लगा जो है तां हजरत इस्माईल अलैहिस्सलाम दी बीवी है। जेड़े वेले सलाम जवाब तो बाद पूछया ए दसो तुहाडे खामद साहब होरी किदे गए जेड़े जी जंगल दे अंदर शिकार करन गए वदन। अच्छा गुजरान किवें पई होंदी है गुजर बसर किवें हो रही है। आखिर लगी बड़ी औखी पई होंदी है कुछ भी नहीं लभदा खावण पीवण कहले वज के कोई शिकार मिल रहा है। बहरहाल बड़ी परेशानी नाल जिंदगी गुजर रही। हजरत इब्राहीम अलैहिस्सलाम ने अपना तारुफ नहीं कराया। उस माई नू इतना आख्या है चंगा मैं ते जा रहा
پر جڑے ویلے تیرا خاوند صاحب آوے اس نو میرا پیغام دے جو ایک بزرگ تینوں آکھ گیا ہے کہ اپنے گھر دی جڑی چوکھٹے ٹھیک کوئی نہیں انہوں تبدیل چا کر جڑے ویلے اسماعیل علیہ السلام واپس آئے توجہ ہے پوچھیا اے نشان پیران دن کوئی آیا ہی تھے گھر جی ایک بزرگ آیا اچھا بزرگ آیا انہاں دا حلیہ تینوں یاد ہے ہاں جی بڑا سونا چہرہ نورانی تے گلاں بھی انہاں تھوڑیاں جیاں کیتیاں تے اینج طرح متھا تے اکھیں تے اینج حلیہ دسیا اچھا اچھا تے او بزرگ چلے گئے بیٹھے نہیں جی وہ تو چلے گئے اچھا تے کوئی گل کیتی نے کوئی گل جن جی ہاں ایک گل کیتی آئی انہاں آکھے جیسے لے تواڈے خاوند صاحب آمن نا انہوں اکھیا ہے بھئی بزرگوری پیغام دے گئن بھئی گھر دی چوکھٹ تبدیل کر چھوڑ اے ٹھیک نہیں آخر لگے مڑھوں ایدہ مطلب ہی سون لائے او جڑے بزرگان میرے والد صاحبان تے انہاں آکھیا چوکھٹ تبدیل کر ایدہ مطلب انہاں آکھیا تیری جڑی بیوی ہے نا شکری ہے انہوں طلاق دے چھوڑ چلتا انہوں طلاق ہے وہیں پہ کے اندر این طرح دے آنن فانن فیصلے کیونکہ انہوں پتہ ہے نا کہ میرا والد صاحب صرف عام والد نہیں اللہ دا نبی بھی ہے تے نبی دے حکم نو مننا بولو فرض ہوندہ ہے فرض ہے نبی دی اطاعت فرض ہے والد دی اطاعت بھی فرض ہے تے یہ والد صاحب اللہ دا رسول سبحان اللہ وقت ڈبل فرض ہے نا شکری عورت نہیں گھر رہ سکتی کافی دن گزر گئے دن نہ کیے کہ مہینے گزر گئے سال گزر گئے پھر تشریف لائے آئے بھئی آن کے حال ویکھی جلے تشریف لائے آئے گھر تا وہ آئی پر اندر خاتون خانہ ہو رہی پوچھے یہ توڑے خاواں دوری کی تھن ساکھے جی وہ شکار تے گئے یوں دا ذریعہ روزگار اچھا اچھا شکار تے گئے تے گزران کیویں ہو رہا ہے بیٹا جی الحمدللہ اللہ دا شکر ہے جی پانی مٹھا پیون ملدا ہے زمزم جو آئی پانی ملدا ہے گوشت کھانے آئے رب دا شکر کرنے آئے اس تو زیادہ اور کیا چاہیے آپ نے فرمایا اچھا ماشاءاللہ بڑی اچھی گل ہے تے چلو بس میں یہ ویکھن آئی پہ خوش وستے پہ ہو تے جس لئے میں تو چلنا تے اپنے خاون صاحب نو کہا ہے بھئی ایک بزرگ آیان تے او پہ دیان بھئی اپنے گھر دی چوکھٹ مضبوط رکھیں اے اچھی وہ شاملے واپس آئے انہاں کے کوئی آیا ہی لگتا ہے جی ہاں بزرگ آیا کیوں جے ہولیے لے اس ہولیے لے اچھا وہ کوئی گل ہی کریں دیان جی ہاں ایک گل نہ کیتی ہے بھئی اپنے خامد نو آنکھیں بھئی یہ تیرے گھر دی چوکھٹ اچھی ہے انہوں مضبوطی نال حفاظت نال رکھے انہوں نے فرمایا شکر الحمدللہ کہ اے میرے والد صاحبان تے تو کوئی اچھا کلمہ منہ چو کٹھیا ہونا اللہ دے شکر دا جو خوش ہوتے گئے تو انہوں نے فرمایا کہ بیوی ٹھیک ہے اس نے ہمیشہ گھر سے رکھے تو جنہ دے دل اللہ دے کو جھکے ہوئے ہوندن او تعمیل دے اندر دیر نہیں لیندے ہوندے تے یہ نہ جھکے ہوئے ہوئے اللہ اکبر فرشتے اوے حضرت ابراہیم علیہ السلام کو لو اٹھے تے گئے حضرت لوط علیہ السلام دی قوم تے رات دا ٹائم ہے
رات دا ٹائم آ گئے فرشتے، حضرت اور ویکھیا انہاں کنڈا جو کھڑکایا، باہر نکلے خوبصورت لڑکے کھلوتے۔ اللہ فرماندا ہے سی بہم وذاک بہم زرعا وقال هذا یوم عصیب، جڑے ویلے انہاں نوں ویکھیا بڑی پریشانی آ گئی کہ انہاں دی حفاظت میں ہن کیویں کرے سا، میری قوم دی عادتاں تاں بہوں گدیاں، جڑے پتھر دل ہوندے انہاں دے اوتے کئی شے اثر کریندی کوئی نہیں۔ یا راتی انہوں پتہ نہیں کیویں پتہ لگ گیا ہے، دوڑ دے آ گئے قوم دے او جڑے لچے لفنگے آن، آکھن لگے مہماناں نوں باہر کڈھو، سانو زیارتاں کروایو، سنے پرانے آئے راتی تواڈے کولوں۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے اے میرے مہمان تے مہماناں دے بارے تا کچھ خدا دا خوف کر لو، مگر انہاں گل نہیں منی، آخر لگے اولم ننہک عن العالمین، اساں تانوں اگے بھی روکے ہویا ہے جو کہیں دا ذمہ نہ اٹھایا کرو۔ حضرت صاحب اور فرمایا اطہر لکم، اے جڑیاں میریاں قوم دیاں دھیاں تواڈے گھراں دے اندر آباد ہیں، یہ تواڈے واسطے حلال تے پاک ہیں، کچھ تا حیا نو ہاتھ مارو اے میرے مہمان تے کیڑا ٹائم رات دا تے آ کے اللہ دے نبی دا کنڈا پہ کھڑکائی دیو تے کیڑے کم دی وجہ تو آن کے کھڑکا رہے ہو۔ الیس منکم رجل رشید، تواڈے اندر کوئی عقل والا کوئی نہیں، کوئی سچے دل والا سچے دل والا کوئی نہیں، جڑا تانوں مت چا دے ویا آج ایہو جیاں بے حیائیاں نہیں کری دیاں، مگر جنہاں دے دلاں دے اوتے زنگ چڑھے ہوئے ہوندے، جنہاں دے دل ترقی ہوئی اروڑی طرح گندلیاں بدبوواں پہ چھڑے دے ہوندے، انہاں دے دلاں دے اوتے رحمت دی بارش بھی کوئی نہیں اثر کرے دی ہوندی۔ اس ویلے اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے لو ان لی بکم قوۃ او آوی الی رکن شدید، میرے کولوں کچھ بندے ہوئے نا جڑے اج تانوں کٹ کٹ کے نسا دے نا، یا میرے کولوں کوئی قلعہ ہویا جے دے اندر میں اپنے مہماناں نوں چھپا لواں، ہن رات دا ویلا وی ہے، میں اکیلا وی ہاں، میں بڈھڑا وی ہاں تے میں کمزور وی ہاں، میں تساں ساریاں نال لڑائی نہیں لڑ سکدا، مگر میں اپنے مہماناں دی عزت وی کدی داغ نہیں لگن دیونا۔ جڑے ویلے اے گلاں یا اچیاں اچیاں اے دروازے دے باہروں کھلیاں ہوندیاں گلاں تے فرشتے اندروں بیٹھے، وہ جڑے چھوٹے چھوٹے آن نا وہ ان چھوٹے کوئی نہ، ان تو بزرگ فرشتے آن تے بڑے کبڑیل فرشتے آن عذاب والے، مگر او آئے بیٹھے آن آخری حجت پوری کرن، بھئی اے شکل بنا کے ویسا ہے نا اس قوم وچ آخری موقع دسا انہوں سنبھل دین تو سنبھل جاویں۔ اللہ عذاب تو پہلے بھی ایک موقع دے دیندا ہے، مگر وہ تک الٹا چھیر گئے، توبہ کے ہی کرنی آئی الٹا زیادہ۔ اس لئے انہاں فرشتیاں سڑیا حضرت اور انہوں گھر، جی تسا ساڈی وجہ تو پریشان کھلے ہوندے ہو،
لن یصلوا الیک، یہ کچھ بھی نہیں کر سکتے، نہ سانو کوئی نقصان دے سکتے ہیں تو نہ کہیں اور. کیوں؟ اِنَّا رُسُلُ رَبِّكَ، اساں لڑکے کوئی نہیں، اساں تیرے رب دے بھیجے ہوئے فرشتے ہیں. موعدهم الصبح أليس الصبح بقريب. اساں انہاں دے عذاب دا امر لے کے آئے ہوئے ہیں، وَلِنَا نُدِّيُ عذاب جڑے نہیں جی نہیں. ایڈے با اختیار بھی اساں کوئی نہیں. سانو اللہ نے صبح دے ویلے دا ٹائم دیتا ہوا ہے. الیس الصبح بقریب، تے ویکھ لو ہن رات ڈلی کھڑی ہے، صبح قریب ہون والی ہے. تے صبح ہون تو پہلے پہلے فَأَسْرِ بِأَهْلِكَ بِقِطْعٍ مِّنَ اللَّيْلِ وَلَا يَلْتَفِتْ مِنكُمْ أَحَدٌ. اور صبح ہون تو پہلے پہلے اپنے اہل و عیال نو لے کے اس وسطی وچوں دور باہر نکل جاؤ. تے اپنی بیوی نو ہی آکھیا ہے مگر تہاڈی بیوی تہاڈے نال آونا کوئی نہیں. یہ رب دی تقسیم ہے، جہندا دل پتھر چا کرے. یہ رب دی تقسیم ہے. نبی تے رحمت دا خزانہ ہوندا ہے، تے نبی دی بیوی ہو کے بھی مومنہ نہیں بن سکی. اللہ اکبر، واہ میرے ربا. انہاں آکھیا جی میں سانو اللہ دس تانوں پہلے دسیندے پے ہیں، ایک تا عذاب صبح لے آسی پہلو نہیں آندا. تے اے جڑا ٹائم ہے نا جی، تساں اپنے سارے اہل و عیال نو لے کے تے پچھا موڑ کے نہ وکھیا ہے. جس لے عذاب شروع کرا نا اساں اللہ دے حکم نال، پچھو کو کھڑک شڑک آسن سہج ہے، تساں پچھا موڑ کے ویکھنا نہیں. تے بیوی تہاڈی نہیں آونا مگر تساں اونوں بھی پچھا موڑ کے ویکھنا، کسے نو پچھا موڑ کے نہیں ویکھنا، کیونکہ آخری حجت پوری ہو گئی. ہن مزید اس تو اگاں اور کیا ہونا ہے؟ اچھا جی ٹھیک ہویا. اللہ فرماتا ہے فَلَمَّا جَاءَ أَمْرُنَا، جڑے ویلے ساڈا امر آیا، جعلنا عَالِيَهَا سَافِلَهَا وَأَمْطَرْنَا حجارة من سجيل منضود مسومة عند ربك وما هي من الظالمين ببعيد. جڑے ویلے عذاب آیا، ایک چیخ ماری فرشتے نے، تلواں جہان وسطی دا اتوں ہو گیا تے اتلے مکان سارے تلے دبی گئے. جڑے ویلے انج ہویا اللہ فرماندا ہے وال اتوں امطرنا علیہا حجارۃ من سجیل، کھنگر والے پکے ہوئے پتھراں دا سوتوں میہ وسا دتا. تے بعضے دل نرم ہو ویندن جلے آخری حجت پوری ہونے لگدی ہے نا، بعضے ہو ویندن. یونس علیہ السلام ہی قوم نو چھوڑ کے چلے گئے، اللہ کے عذاب آوے سی. اللہ انہوں نے دسے آئی کہ اے فلانے دے عذاب آوینا ہے. یونس علیہ السلام
آپوں ہی سوچ کے بھئی اس قوم تے عذاب آئے ہے میں اتھے کیا رہا چلے گئے دریا دے کنارے پہنچے سو کی میری گل سنی ہوئی جس لے کشتی دے اندر بیٹھے تا کشتی ہچکولے کھاون لگ گئی ملا آکھیا بھئی کیا مسئلہ ہے یا توت کوئی بندہ سٹنا پمسی بھئی دریا ایک بندے دی قربانی پہ منگدا ہے بازے جائے لوگاں دی عادت ہوندی کون چھلانگ مارے جنے جی ول کوڑے پا لینے آئے قرآن اندازی اللہ دے رسول دا نام نکلے انہاں کہا میں چھلانگ کوئی نہیں مارنی پانی یہ خودکشی نہیں جائز انہاں کہ دوئی ویری قرآن اندازی کرو بھائی دوئی ویری بھی انہاں دا نا تری ویری انہاں دا نا انہاں دکا دے دیتا فساہما فکان من المدحضین انہاں دکا دے دیتا حضرت یونس علیہ السلام نو پانی دے اندر اللہ فرماندہ ہے میں تلو ایک مچھی اٹھائی تے میں انہوں آکھیا میرا مہمان آندہ پئی انہوں اندر لے کے حفاظت نال رکھنا سبحان اللہ مٹھا کیندہ فرشتے لکھ لیندے جمعہ اللہ دیں رب دے گھرچ بیٹھے سبحان اللہ رب دی تعریف دا جملہ ہے ایڈی بخیلی بیٹھے کریں دیو میں تو حیران ہو گیا تو سب مسیح تے لمن کے آئے ہو خدا دے بندیو اے او مہمان نواز ہے جیڑا سخی ہے اس نے دسترخوان بچھا دیتا ہے اور آدھا کھاؤ سبحان اللہ الحمدللہ ماشاءاللہ اللہ اکبر اے سارے میوے جنت دے باغ دے ترمذی شریف دی حدیث ہے تو سا چپ کر کے بھائی اکا بھائی جی میں تو انہوں لوڑ ہی کہا ہی نہیں ایک بندہ مسافر ہوئے سارے مسافر آنا اصل منزل تا مسافر ہوئے ترے ہوئے بوکھی ہوئے تھکاوٹی ہوئے یکدم اگو باغ آ ونجے تے باغ ہی ہوئے سر سبز شاداب مالک کھلوتا ہوئے گیٹ تے السلام علیکم وعلیکم السلام مسافر ہیں جی ہے جی تھکاوت ہیں پیاس ہے بوکھی چل اے میرا باغ اندر وڑ جا اتھے جرنے تے آبشاراں تے چشمے تے کیلے تے انگور تے سیب تے فلانی جو مرضی آندی کھا کوئی بیل کوئی نہیں کوئی تیرے کو نہیں پوچھنا اور مسافر کیا کرے اپنا منہ چا بننے تے اگلے گیٹ چ سکا نکل کھلوے مسافر دا قصور ہے کہ باغ والے دا کوئی تے دسو ہی صحیح تو سا انج رج کے آئے بیٹھے ہو بھائی تو سبحان اللہ دی لوڑ ہی گئے مینوں تو بڑی لوڑ ہوندی میں تو تاں دویاں کو لی اکھوائی رکھنا بھائی اساں تا مسافر ہاں سانو تو بڑیاں لوڑاں بڑیاں جیڑا سمجھی بیٹھا بھائی مینوں لوڑ کائے نہیں چلو وہ منہ نہ ہلائے یہ انہوں لوڑ ہے وہ آکھے سبحان اللہ گل ہوئی نا ہن پتہ لگا بھائی مسیح تے مومن آئے بیٹھے سبحان اللہ ویکھو جی اللہ نے آکھیا چل مچھلی نو منہ کھول مچھلی کو چھوٹی نہیں ہو بڑی جڑی جہازہ نہیں پٹھا کر دیندی انہوں کیسے دے تو ویل مچھلی کے پتہ نہیں کی جل جڑی بھی آئی اندر آ گئے مچھلی دے پیٹ جس لے پتہ لگا بھی یہ تو میں خالی دریائے چ نہیں مچھی دے پیٹ چ آ گیا اللہ اکبر ذرا نہیں گھبرائے جنان دے آسرے رب دتے ہوندے نا او اپنے دل نو پکا رکھ دے ہوندے گل پہ ہوندی دل دی دل کدا ہی نہیں ڈولیا دل اتھا ہی کھلا ہے انہیرا ایک نہیں دریا دا انہیرا رات پہ گئی رات دا انہیرا مچھی دے پیٹ دا انہیرا کئی انہیرے مگر جیڑا وچ بیٹھا نا اللہ دا خاص پیغمبر اولو العزم رسول او دا دل آسے پاسے ہلیا اتھائیں کہ پیدل فنادا فی الظلمات اللہ الہ الا انتا سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت
اتھے بھی مچھلی دے پیٹ دے اندر بھی میرے ہر حال نو ویکھن والا تو کلا ہے. میریاں گلاں میریاں دعاواں میری مناجات نو سنن والا تو کلا ہے. سبحانکا تیرے نال دا تا کوئی ہے جو کوئی نہ. انی کنتو من الظالمین. جڑے ویلے دعا منگیے اللہ مچھی نو آدا چل من دتے کنارے تے. اس نے منہ کھولیا اللہ دا مہمان باہر آیا تے اللہ فرماندا انبتنا علیہ شجرۃ من یقطین. میں کدو دی وال بھی اتے جما دیتی تے مکھیاں کولوں بھی آپ بچائی رکھیا. کھانے بھی آپ کھوائی رکھے. گل پئی ہوندی ہے نرم دل ہون دی. اللہ آکھیا ہن ٹھیک ہو گئے ہو ونجو اپنی قوم وچ. لسائیاں قوم تو آکھے میں بھیڑ کر چھوڑنی کوئی نہ وہ بچ گئے تو سمجھو قوم وچ. یہ لے گئے اپنی وسطی لوگ باہر نکل کے تے جویں کوئی اگے انتظار وچ کھلوندا یار اللہ دے نبی کدے گئے کدو گولم آیا. انہاں آکھیا ای کی معاملہ یہ تو مینوں اللہ آکھیا ای بھئی دوے دن نہ فنا ہو بیٹھا. سبحان اللہ. فرمایا تواڈو تے عذاب نہیں آیا؟ انہاں کہ جی اٹھے آئی تے اسے پاسو اٹھے آئی کالے بدلاں دی شکل جویں تساں دسے آئی. یک دم سانو تواڈیاں ساریاں گلاں تے یقین آ گیا. اساں سجدے ڈائے پے اسے اللہ سائیاں ساڈا نبی بھی کولو کوئی نہیں تو انہاں دی منت کرایا او تینوں آکھیا تے معافی ملیا. ہن ساڈے دلاں دے حال تو جاننا. اساں ہن اگلے کوئی نہیں رہے. اساں ہن دل جھکا دیتے نہیں تیرے اگوں سوڑیاں اگاں ہن تیری مرضی. اللہ دعوت میں آیا ہویا عذاب ہی پچھا ہٹا لیا جو انہاں دے دل جھک گیا. نمازاں پیچھے پڑیاں روزے پیچھے رکھے. اللہ دا میرے فیصلے دلاں تے ہوندن. تیرا دل پہلو جھک جائے یہ بڑی نعمت ہے. دل جھک گیا تو ایک دیڑے سری جھک ہوئی تھی تھوڑے جمعے دا ٹائم ہو گیا. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین. تینوں کی ہو جا اینوں کا شدی بھی آیا.